واہ واہ عشقا کاروبار تیرے، تیریاں بدیاں کسے چھڈائیاں نہیں۔ تیریاں گھلیاں گئیاں جو سوہریاں نوں، ول پیکیاں پرت کے آئیاں نہیں۔ ٹریوں جنہاں نوں انگلی لا اوہناں، پرت جھاتیاں گھراں نوں پائیاں نہیں۔ چا اکھیاں ڈٹھوئے جنہاں ولے، اگوں کسے وی اکھیاں چائیاں نہیں۔ جنہاں جنہاں دے جھگڑے لٹے اوہنی، کسے گھتیاں حال دہائیاں نہیں۔ او سبھے سنگتاں تیریاں من ٹریاں، کسے لباں توں لباں ہلائیاں نہیں۔ او سبھے سنگتاں تیریاں من ٹریاں، کسے لباں توں لباں ہلائیاں نہیں۔ او توں جنہاں دے بسترے کول کیتے، سیجاں اوہناں نے پرت وچھائیاں نہیں۔ جھگے چونویں لٹے نی مار ڈاکے، ایویں کلیاں نوں سناں لائیاں نہیں۔ جھگے چونویں لٹے نی مار ڈاکے، ایویں کلیاں نوں سناں لائیاں نہیں۔ جیویں دل آیا اوویں کیتیوئی، اگوں تیریاں کسے پوائیاں نہیں۔ ارڑے کیتے نی محلاں تے مندراں دے، ایویں ٹھٹھیاں کوٹھیاں ڈھائیاں نی۔ ارڑے کیتے نی، ارڑے کیتے نی محلاں تے مندراں دے، ایویں ٹھٹھیاں کوٹھیاں ڈھائیاں نی۔ حد گل اے تیریاں طالباں دی، تیریاں اکھیاں کسے پرتائیاں نہیں۔ تیری رکھ گئے اپنا آپ دے کے، صفاں ماتمی کسے وچھائیاں نہیں۔ او تیری رکھ گئے، تیری رکھ گئے اپنا آپ دے کے، صفاں ماتمی کسے وچھائیاں نہیں۔ بھاویں تردیاں نوں پیا ڈوبیا ای، جان والیاں ذرا گھبرائیاں نہیں۔ ہوئیاں او درگاہ تھی رد عظمت، جنہاں لا کے توڑ نبھائیاں نہیں۔ ہوئیاں او درگاہ، ہوئیاں او درگاہ تھی رد عظمت، جنہاں لا کے توڑ نبھائیاں نہیں۔ تے جیہدی گل نہیں اوہدا ککھ نہیں۔ گل والیاں دی رہنی گل ایتھے، اوہناں جھلیاں نوں خصماں نے جھلنا اے، جیہڑے گئے مصیبتاں جھل ایتھے۔ یار اوہناں نوں لبھنا نہیں میاں، گئے نال سنگت جیہڑے رل ایتھے۔ یوسف اوس زلیخا نوں جھلدا اے، اجڑ راہ جیہڑی بہوے مل ایتھے۔ یوسف اوس زلیخا نوں جھلدا اے، اجڑ راہ جیہڑی بہوے مل ایتھے۔ ایتھے اک سسی تھلی نہیں سڑدی، ویری کنڈیاں دے کھڑک گئے ٹل ایتھے۔ پاونی دید محبوب دی نہیں سوکھے، سنے طور موسیٰ گیا جل ایتھے۔ ایتھے اک سسی تھلی نہیں سڑدی، کدے کھڑک گیا اے۔ ٹل ایتھے پاونی دید محبوب دی نہیں سوکھی، سنے کو طور موسیٰ گیا جل ایتھے۔ اوتھے یار تھی سرخرو جے ہونا، کر کے چپ لہا لے کھل ایتھے۔ فیر نہیں ہوندے سودے سولیاں تے، جیکر ہو جاوے مشکل حل ایتھے۔ فیر نہیں ہوندے، فیر نہیں ہوندے سودے سولیاں تے، جیکر ہو جاوے مشکل حل ایتھے۔ تے لکھ روہ رہنا ایتھے انج وی نہیں، تے نعرے تیرے گا ول ایتھے۔ او نعریاں دا نام جہان لیسی، رہن ریہاں دے پئے محل ایتھے۔ اوئے اوہدا اج نئیوں تینوں چت چیتا، جیہڑے کم کرن آیوں چل ایتھے۔ او جتھے ہور دے ہور دھیان رجھیوں، نہ توں اج ایتھے، نہ توں کل ایتھے۔ او جتھے ہور دے ہور دھیان رجھیوں، نہ توں اج ایتھے، نہ توں کل ایتھے۔ اج اسی تہاڈی خدمت دے وچ صوفی عظمت علی صاحب دا لکھیا کلام پیش کیتا ہے، اور اس امید دے نال کہ تسی الحمدللہ اپنی محبت نال ضرور نوازو گے۔ تے ایہہ گزارش ہوندی ہے، ساڈے اس چینل نوں سبسکرائب وی کر لو جنہاں دوست احباب نے نہیں کیتا، لائک کمنٹس وی کریا کرو۔ اور میں اگے وی عرض کردا رہیا کہ جیہڑی تہانوں کسے شاعر دا کلام سننا چاہندے ہو، تسی ضرور سانوں حکم کرو، اسیں انشاءاللہ تہاڈی اس کلام نوں ضرور پورا کراں گے۔ اور کوشش کریا کرو، ویڈیو پوری واچ کریا کرو، تاکہ جیہڑا بندہ محنت کر رہیا ہے، اوہدی محنت ضائع نہ جائے۔ باقی صلہ تو رب دی ذات دین والی ہے۔ بہت شکریہ، مہربانی۔ السلام علیکم۔